اور تے تتر جیہڑا نا اوہ وی کافی خوش لگدا پیا اج۔ تتر نوں جیہڑا نا میری خوشی دا اندازہ ہو گیا، اوہ وی جیہڑا نا میرے نال ہی خوش ہوندا پیا۔ اور تے اصلی خوشی جیہڑا نا تہانوں بہن بھائی دسنا میں بھل گیا۔ اج جیہڑا نا اسی تے بھائی ہن جیہڑا نا گوشت پا رہیا ہیگا۔ اور ماشاءاللہ تے بھائی جان ہوری ہن جیہڑا نا روٹیاں لگا رہے نیں، کافی ساریاں جیہڑا نا روٹیاں لگا لئیاں نیں تے اور جیہڑا نا دوسریاں جیہڑا نا لگاندا پیا ہیگا بھائی جان۔ تے اور صدیق بھائی جیہڑا نا نال پیڑے جیہڑا نا کردا پیا ہیگا۔ اور ماشاءاللہ تے لنگر جیہڑا نا تقسیم کر دتا تے ہن جیہڑا نا امی جان اپنے واسطے جیہڑا نا نکال رہی ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے ہو، باقی جیہڑا نا دوسرے بہن بھائی نوں شیئر کردے ہو، اس طرح ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تاں اج جیہڑا نا میں بہت بہت زیادہ خوش ہاں۔ خوش اس لئی، اک تے جیہڑا نا کچن نوں رنگ جیہڑا نا کمپلیٹ ہو گئی ہیگی، تے اور دوسری خوشی ایہہ ہے کہ بارش جیہڑا نا اوہ وی نہیں آئی ہیگی۔ اگر بارش آ جاندی تے فیر تے جیہڑا نا سارا وقت جیہڑا نا ضائع جانا، ساریاں رنگاں جیہڑا نا اتر جانیاں ہن۔ تے اور ماشاءاللہ ہن تے رنگ جیہڑا نا کمپلیٹ ہو گئی، اک جیہڑا نا رنگاں ہی ختم ہو گئیاں۔ لال تے جیہڑا نا بالکل ہی ختم ہوئی پئی ہے اور جیہڑا نا بلو تھوڑی بہتی جیہڑا نا پڑی ہوئی ہیگی۔ تے باقی جیہڑا نا پیلے رنگ دی اوہ وی تھوڑی بہتی پئی ہوئے گی۔ اگر جیہڑا نا ایہہ کوئی استعمال چ آئیاں تے جیہڑا نا کر لواں گے، نہیں تے جیہڑا نا کچن نوں تے رنگ جیہڑا نا کمپلیٹ ہو گیا۔ ماشاءاللہ ہن جیہڑا نا کافی خوبصورت لگدی پئی ہیگی۔ اور باقی کچن دا سارا سامان جیہڑا نا ایتھے رکھیا ہویا پوڑی دے نیچے۔ باقی ایتھوں جیہڑا نا چک تے ہن جیہڑا نا کچن رکھاں گے تے اور جیہڑا نا کچن ہن جیہڑا نا استعمال کرساں، کیونکہ جیہڑا نا کافی دن ہو گئے نیں اساں جیہڑا نا مطلب کہ کھانے پانی دی جیہڑا نا روٹین تہاڈے بہن بھائی نال شیئر نہیں کیتی۔ اگاں توں جیہڑا نا کھانے پانی دی جیہڑا نا تہاڈے بہن بھائی نال روٹین جیہڑا نا شیئر کراں گے اور اچھیاں اچھیاں جیہڑا نا کچن ریسپیاں بنا تے تہاڈے بہن بھائی نال شیئر کراں گا۔ تے اور تاں صبح صبح جیہڑا نا میں نام لکھیا اپنے چینل دا شان فیملی ولاگ، اچھا لگدا پیا ہیگا مینوں تے جیہڑا نا کافی خوبصورت لگدا پیا۔ پتہ نہیں ہن جیہڑا نا تہانوں بہن بھائی پسند ہوندا ہے کہ نہیں۔ باقی کچن نوں جیہڑا نا مطلب کہ ایتھے ویہلا ویہلا سا لگدا پیا، ایتھے نام لکھی گیا تے ہن کچن نوں جیہڑا نا مطلب کافی خوبصورتی بن گئی ہیگی۔ اور تے تتر جیہڑا نا اوہ وی کافی خوش لگدا پیا اج۔ تتر نوں جیہڑا نا میری خوشی دا اندازہ ہو گیا، اوہ وی جیہڑا نا میرے نال ہی خوش ہوندا پیا۔ اور تے اصلی خوشی جیہڑا نا تہانوں بہن بھائی دسنا میں بھل گیا۔ اج جیہڑا نا اسی لنگر پکا رہے ہاں، تقریباً جیہڑا نا چارے گھر آن گے چاچو ہوری اور جیہڑا نا اسی مل تے ہی تے دال اور جیہڑا نا پھلکے پکا رہے ہاں گے، جیہڑا نا لنگر ساریاں نوں مطلب کہ ورتاواں گے اور جیہڑا نا تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے۔ تے امی جان جیہڑا نا دیکھ رہی ہیگی کچن نوں۔ ایہہ امی جان ساری میری کمال ہے، فیر نہ آکھیں بھئی توں امی جان ایہہ سارا وقت کیتا ہیگا۔ میں تاں خوش ہوندی پئی ہاں، میرے پت اتنا سوہنا نا، بالکل آپدی سوہنی کچن بنائی اس۔ ہاں جی۔ کم کر کے تے بہت سوہنی بنی پئی ہے کچن۔ اوہ جیہڑی راہندی ہے پتر، اوہ وی بنا کے سوہنی، جتنے بہن بھائی نیں سب نوں دکھاواں دی۔ ہاں جی۔ خوشی ہوسن تیری کچن ویکھ کے تے توں وی خوشی ہوسیں نا۔ ہاں جی، تے باقی جیہڑا نا دیگ وغیرہ جیہڑا نا نائی لا تے آ گیا ہے، اوہ وی جیہڑا نا تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے کیویں مطلب کہ دال وغیرہ جیہڑا نا بنانی ہے، روٹیاں وغیرہ جیہڑا نا پکانی۔ روٹیاں تے امی جان تندور تے پکاواں گے۔ پتہ لگ جاسی جے تندور تے پکیاں نیں تے تاں تے جے تندور توے تے امی جان نہیں پکنیاں آن گیاں، تندور ہی جیہڑا نا بالنا، ایہنے دو بال دتے نیں تاں، یا اگر اک بال دتے نیں تاں۔ شان علی جیہڑا توں آ نک ایہہ وی رتا کیتی کھڑا رنگ لا لا کے۔ او امی جان، میں صبح صبح ہی نام جیہڑا نا لال رنگ نال لکھیا ہیگا، تو جیہڑا نا اس طرح نک وغیرہ تے جیہڑا نا میں ملی ہونی تو رنگ جیہڑا نا لگ گئی ہونی ہے اتے۔ اوہ ساری ایتھے وی لگی کھڑی ہے۔ ہاں جی۔ لگدی پئی ہے، پوترے نک توں لاہ چھڈ، اوہ ایہہ منڈا دی وی رت لگی پئی۔ نہیں امی یار، کوئی نہیں مسئلہ ہیگا۔ باقی میں جیہڑا نا کم کردا ہوندا تے فیر جیہڑا نا اس کم کرن تے اس طرح مطلب کہ میلا ملوٹا بندے ہونا ہی ہوندا ہیگا۔ نہیں نہیں، میں آہنی آں بھئی ہے تاں کچی جی رنگ تے پر ہن نہ لگدی ہور ویں جی۔ ہاں جی، کوئی نہیں امی جان، میں تاں اک جیہڑا نا صبح صبح چہرہ دھوتا ہیگا، ٹھنڈا اتنا پانی آ، اک جیہڑا نا ککر پوندا نا امی جان، ہاں جی۔ تو ٹھنڈے پانی نے مطلب کہ دل ہی نہیں کیتا چہرہ دھوون واسطے۔ ہن دوبارہ میرا دل نہیں کردا پیا بھئی جیہڑا نا میں اپنا منہ دھو لواں۔ ٹھڈ تے ہی بہنا ہوندا، جتنا چر جیسے بسترے چ نکلنا باہر۔ ہاں جی۔ تے باقی ماشاءاللہ امی جان کچن تاں ہن بڑی VIP بنی پئی ہیگی۔ تے جیہڑا میرا، میں چولہا رنگ کیتا، میرا نہیں بہنا، جتنے اک میرے پتر دیاں میرا چولہا نے نہیں پسند کیتا۔ امی جان، اوہنوں کافی ساریاں پسند کیتا، کمنٹ وچ جیہڑا نا کافی ساریاں جیہڑا نا کیتے نیں بہناں بھراواں۔ آپاں دی کچن امی جان انہاں نوں بہت زیادہ پسند آئی ہیگی۔ ہاں جی۔ تے باقی جیہڑا نا ایتھے ہی لکھیا ہویا ہیگا ولاگ۔ پھل دتے جے، نشین نے پھل بنایا سی، ماشاءاللہ ایہہ وی جیہڑا نا کافی اچھا لگدا پیا ہیگا۔ ایہہ تاں امی جان لگدا پیا دوسرے کہ جی جیہڑا نہیں ہوندا اگے ڈرامہ ہوندا سی۔ ہاں جی۔ ایلین ہوندا سی، اس طرح جیہڑا نا لگدا پیا ہیگا۔ ہاں جی۔ اور تے بھائی صاحب ہن جیہڑا نا دیگ تیار کروں ہیگا، مصالحہ وغیرہ جیہڑا نا اوہ وی کٹن والا رہندا ہیگا، اوہ وی جیہڑا نا ہن کٹدے ہیگے، سارے مل جل کے جیہڑا نا کم کراں گے، کیونکہ جیہڑا نا ہک بھائی کول جیہڑا نا کم نہیں ہونا ہیگا۔ باقی دیگ تے جیہڑا نا اتے اگ تے رکھ دتی، اگ جیہڑا نا بال دتی اس بھائی جان نے، کیونکہ پانی وغیرہ جیہڑا نا وی رکھیا ہیگا، کیونکہ جیہڑا نا دیگ جیہڑا نا وچ چاول وغیرہ ہن گے، جیہڑا نا دھوپ جاسن، پانی ابال تے جیہڑا نا دھوواں گے۔ اور تے ساجد تے میں ہن جیہڑا نا فلٹر توں پانی لے کے جاندے پئے آں گے۔ فلٹر توں پانی اس لئی لئی جاندے آں کیونکہ جیہڑا نا اس نال ہک تاں جیہڑا نا دال جیہڑا نا اوہ جلدی گل جاندی ہیگی، باقی جیہڑا نا دوسرے گھر دے پانی جیہڑا نا دال جلدی جیہڑا نا نہیں گلدی ہیگی۔ تے ہن جیہڑا نا گھر چلدے آں گے تے باقی جی جیہڑا نا ساری روٹین تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے۔ گھر جیہڑا نا پہنچ ہی آئے گے، تھوڑا کو جیہڑا نا سفر رہ گیا۔ بھائی صاحب جیہڑا نا دیگ دھو رہیا ہیگا، چاول وی لگے ہون، اوہ سارے جیہڑا نا چمچے نوں اتار دے گا۔ فیر جیہڑا نا دال وغیرہ جیہڑا نا پاواں گے۔ اور تے بھائی جان نے مصالحہ وغیرہ جیہڑا نا تیار کر تے اتھے جیہڑا نا رکھ دتا ہیگا، تے ہن جیہڑا نا دیگ پاندے آں گے۔ سارا مصالحہ تیار ہو گیا؟ ہاں جی۔ کہ ماشاءاللہ گوشت جیہڑا نا پیا ہویا ہیگا تے اور جیہڑا نا وصل وغیرہ جیہڑا نا پیاز جیہڑا نا وی کٹ دتے سی۔ اور باقی دال وغیرہ جیہڑا نا اوہ ہنے ہی جیہڑا نا پا دیندے آں گے۔ ہاں جی، پانی تے جیہڑا نا ابلیا کھلا ہونا ہیگا، جیہڑا نا فلٹر توں لیاندا ہیگا، اوہ پایا نا۔ ہاں جی، اس نال دال جیہڑی نا اچھی گل جاندی ہیگی جلدی۔ باقی دیگ جیہڑی نا اتے پئی ہوئی گی، پانی ابل جاندا تے فیر جیہڑا نا دال پاندے آں گے۔ ہاں جی، باقی ٹماٹر اور ساویاں مرچاں جیہڑیاں نا اوہ پا دتیاں اس تے، باقی دال وغیرہ جیہڑی نا راہندی ہیگی، اوہ جیہڑا نا پاندے آں گے۔ پیاز جیہڑا نا اوہ پا رہیا ہیگا۔ اس تے نا جیہڑا نا ساری روٹین جیہڑا نا تہاڈے بہن بھائی شیئر کراں گے۔ باقی دال وغیرہ جیہڑا نا جن تک پئی ہوئے گی، اوہ وی جیہڑا نا پاندے آں گے۔ ادرک، لہسن۔ لنگر جیہڑا نا بھائی جان بہت ہی اچھا جیہڑا نا بناندا ہیگا۔ اور تے بھائی نے آٹا جیہڑا نا اتھے رکھ دتا، ہن جیہڑا نا گنھدے آں گے، کیونکہ جیہڑا نا پانی جیہڑا نا ختم ہو گیا فلٹر والا، فلٹر سارا جیہڑا نا دوسری دیگ جیہڑا نا پانی پا دتا ہیگا۔ تے باقی ہن ساجد علی تے میں جیہڑا نا جا رہے آں گے، تندور جیہڑا نا آیا پیا ہیگا، ساجد علی تے میں جیہڑا نا جاندے آں، فلٹر جیہڑا نا پانی لا تے آندے آں گے۔ محمد عثمان، توں نال چلا جا۔ چلو ٹھیک ہے، توں چلا جا، میں اتھے ولاگ بنا۔ اچھا، آہدا ای۔ چلو ٹھیک ہے، ہک چھوٹی جیہی آپاں دی کلپ لئی جا۔ ساجد جلدی ویہا، آٹا باہر نکالی کھلا نے۔ اور تے امی جان کچن جیہڑا نا رنگ مار رہی ہیگی، کوئی تھوڑی بہت جیہڑا نا رہندی ہیگی تے اوہ جیہڑا نا امی جان نوں لا رہی ہیگی۔ ہاں جی، جیہڑے آ موڈھاں نے انہاں نوں رہ گئی ہے پیلی، ودھ وی رنگ گئی ہے، جو پیلی منیری مار چھڈی۔ ہاں جی۔ تے شان علی جیہڑا اتلا لیکا ہے نا، ایہہ پتر میرے کول نہیں وگدا، میں آ پیچھے جیہڑے موڈھے نے انہاں نوں لوایا۔ ہاں جی، نیلا لیکا امی جان واہ دیندا، نیلی رنگ پئی ہیگی۔ نیلا لیکا واہ دیندے۔ ہاں جی، کیویں جیہڑا نا باہروں دا جیہڑا نا نیلا لیکا واہیا ہونے، اس طرح جیہڑا نا اندروں ہی واہ دیندے آں گے۔ رنگ ہور وی ایڈے لائی آ، رنگ دوئی نہیں بچی، اس ہاں جی۔ پیلی تھوڑی جیہی بچی ہے، میں انہاں موڈھا ساریاں نے لامو تے لا دتی ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ تے توں شان علی ہن لیکا مار لئی۔ ہاں جی۔ تے امی جان ساری صفائی وغیرہ جیہڑا نا وچوں کر دیو، سارا سامان اج جیہڑا نا کچن نے رکھنا ہیگا آپاں۔ ہاں جی۔ ہاں جی۔ تے میں جیہڑا نا کچھ امی جان دیگ وغیرہ جیہڑا نا اوہدے جیہڑا نا ولاگ بنانا ہیگا، اوہدے چلدا، کیونکہ اس مصالحے وغیرہ جیہڑے نا سارے ہن پاؤں ہیگا۔ فیر رات جیہڑا نا لیکا وغیرہ جیہڑا نا میں مار لیساں۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی، باقی پوچی وغیرہ جیہڑا نا اوہ لا دیوا، تھلے رنگ وغیرہ جیہڑا نا ساری اتر جائے گی۔ ہاں جی۔ ہاں جی۔ اور تے بھائی جان ہن جیہڑا نا آٹا گن رہیا ہیگا، پانی جیہڑا نا اوہ وی ساجد علی ہور جیہڑا نا لا تے آ گئے نے گیلن وچ۔ اور تے بھائی ہن جیہڑا دال وچ دیگ دے پا رہیا ہیگا۔ گوشت بھائی امین ہنے وچے پانا ہیگا؟ اچھا، کوئی ٹائم جن ٹھہرنا ہیگا، فیر جن گوشت پاندے آں گے۔ اور باقی مصالحے وغیرہ جن اوہی بھائی جان ہن جن وی ڈالدا پیا ہیگا دیگ دے۔ یا مدثر علی، نمک لایا۔ نمک میں نے کوئی نہیں لیاندا نے شہروں۔ باقی نمک ہی رہندا ہیگا، اوہ جیہڑا آ جاندا دکان توں، جیہڑا فیر پا لواں گے فیر نمک ہی۔ اور گوشت جیہڑا رہندا ہیگا، اوہ وی جیہڑا پانا ہیگا۔ اور تے بھائی ہن جیہڑا گوشت پا رہیا ہیگا۔ 5 کلو آ بھائی جان؟ ہاں جی۔ اور ماشاءاللہ تے دیگ جیہڑا بالکل ہی تیار ہوئی کھلی ہے۔ بعد جیہڑا گھی اور دھنے جیہڑا اوہ پانے ہن گے وچ، باقی سارا جیہڑا مصالحہ وغیرہ جیہڑا پا دتا ہیگا۔ تے بھائی جیہڑا دھنے جیہڑا کتر رہیا ہیگا تے جیہڑا وچ پا دیا۔ اور ماشاءاللہ تے بھائی جان ہوری ہن جیہڑا روٹیاں لگا رہے ہن، کافی ساریاں جیہڑا روٹیاں لگا لئیاں نیں تے اور جیہڑا دوسریاں جیہڑا لگاندا پیا ہیگا بھائی جان۔ تے اور صدی بھائی جیہڑا نال پیڑے جیہڑا کردا پیا ہیگا۔ تے باقی اج جیہڑا تھوڑی بہت ٹھنڈی ہوا جیہڑا چل رہی، تاں دی وجہ جیہڑا سلنڈر جیہڑا آواز دے رہیا ہیگا۔ اے بس صدی ساریاں روٹیاں تیار ہو گئے تے فیر لنگر ورتانا ہیگا۔ ہاں جی۔ ماشاءاللہ روٹیاں جیہڑیاں کافی ساریاں لگیاں کھلیاں نیں اور جیہڑا دیگ ہی تیار ہوئی کھلی ہیگی۔ تندور دی خرابی نال آ استاد اقبال دے اکھاں چ پانی آ رہیا۔ ہاں جی، او جیہڑا اک تاں جیہڑا دھوں وغیرہ جیہڑا پوندا پیا نا، تاں دی وجہ توں۔ اک جیہڑی ٹھنڈی ہوا چلدی پئی، اس نال گیس جیہڑا نہیں صحیح چلدا پیا ہیگا، آواز دیندا پیا ہیگا۔ اور تے ماشاءاللہ بالکل ہی دال جیہڑا تیار ہو گئی ہے، گوشت ہی جیہڑا بالکل ہی گل گیا وچ۔ اور ماشاءاللہ تے لنگر جیہڑا تقسیم کر دتا ہے، تے ہن جیہڑا امی جان اپنے واسطے جیہڑا نکال رہی ہیگی۔ امی جان ہور تھوڑا اک نکال لا، کیونکہ جیہڑا باجی سمیرا ہوراں واسطے جیہڑا لا جاواں گے تے اور جیہڑا بھائی اعجاز ہوراں دے دیواں گے۔ باقی ماشاءاللہ جیہڑا سارا ہی تقریباً جیہڑا لنگر تقسیم کر لیا، کوئی تھوڑا بہت ہے جیہڑا پڑا ہیگا۔ اینا بڑا؟ ہور امی جان کوئی تھوڑا کڈھ لے۔ چلو ٹھیک ہے، تے روٹیاں جیہڑیاں میں اتھے چک لیونا گے۔ بسم اللہ۔ اے لے امی جان، روٹیاں پھڑ لے۔ اے اُتے امی جان رکھ دے، اُتوں کوئی جن ککھ وغیرہ جن نہ پوے۔ باقی لنگر چک تے گھر چل، فیر جن بھائی اعجاز ہوراں نوں دے آندے آں گے۔ اور تے امی جان لنگر لا تے جن گھر پہنچ آئی آ گئی۔ ایندے چ امی جان بھائی اعجاز ہوراں واسطے جن پاؤں۔ ایندے چ انہاں واسطے کڈھ تے جن میں آکھیا رکھ لواں۔ تے شان علی مڑ میں نہ لے وگ جانی، مدثر علی نال یا عثمان نال وگ جانی۔ ہاں جی۔ تیرا پت ٹائم آ جانا تے چلو میں مڑ انہاں نال جانی ہاں۔ ہاں جی۔ تیرا پت ٹائم ہے تے مڑ ویکھ لا۔ چلو ٹھیک ہے امی جان، توں جن بھائی مدثر نال چلی جا تے محمد عثمان ہی جن لنگر کھا رہیا ہیگا۔ کیونکہ جن صبح آپاں امی جان روٹیاں نہیں پکائیاں آن گیاں، صرف جن چاہ نال ناشتہ کیتا آگا، کیونکہ جن لنگر پکانا صبح جن تے ہن جن ماشاءاللہ ظہر the time ہو گیا۔ ہاں جی، ہن جن روٹی کھا رہے آں گے۔ آپاں اپنی وی کچن بنائی ہے۔ ہاں جی۔ تے اے بھیناں بھائیاں نے سب نوں آکھیا بھئی اسی اک ریسیپی دکھانے، آپاں لنگر انہاں نوں وکھایا۔ ہاں جی۔ جیہڑا آپاں کول جتنا اک پنجاب بن گیا، جتنا اک ہاں جی۔ اتنا بھیناں بھراواں واسطے۔ ہاں جی۔ اے ہن تے جن مطلب کہ اساں جن رل تے مل تے جن تناں چاؤں جنے جن دیگ پکائی آگی۔ اگر اللہ تعالیٰ نے جن گنجائش دتی تے اسی جن خود جن اک جن دیگ نویکلی پکاواں گے۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی، بس اللہ تعالیٰ جن قبول کر لوے۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے امی جان بھائی اعجاز ہوراں واسطے روٹیاں ہی لئی جا فیر۔ ہاں جی۔ اس جن ادھا امی جان باجی سمیرا ہوراں نوں دے دیوے تے ادھا جن بھائی اعجاز ہوراں نوں دے دیوے۔ ہاں جی۔ تے اور تے ماشاءاللہ کچن توں جن تہانوں تمام بھیناں پسند تاں جن ضرور آنی آگی، کیونکہ جن کافی ساری جن اس تے محنت ہوئی اور جن اتنی خوبصورت میں بنائی آگی۔ کل توں انشاءاللہ تعالیٰ ایندے جن ریسپیاں وغیرہ بناواں گے تے باقی برتن وغیرہ جن وچ نہیں رکھن گے، کچن دا سامان، او امی جان جن صبح ہی رکھ دیواں گے۔ کچن دا سامان بالکل اپنا شان کو تھوڑا جیہا ہے، اگلا ہی ہے کچن دا سامان نا۔ اللہ سوہنا آپاں نوں پیسے دیسی، کچن دا سامان اچھا آپاں لیساں کوئی نا۔ ہاں جی۔ برتن جیہڑے ہوندے نا، آ پتیلے، ایہو جہی کوئی چیزاں لیساں، او کچن واسطے استعمال ہوندی ہے۔ ہاں جی، کیونکہ جن آپاں دے کافی سامان جن رہندا ہیگا کچن دا، او سارا انشاءاللہ جن آپاں کمپلیٹ کرنا ہیگا۔ لنگر وی نہیں ہے، او ہاں جی۔ بالکل آپاں لیساں، جے اللہ سوہنے آپاں نوں پہنچ دتی تے پتر او وی کچن ہاں جی۔ لیساں، تے جیہڑے برتن پتیلے نے او وی لیساں۔ کیونکہ ہن تاں چھوٹیاں چھوٹیاں سگلیاں یا آپاں دی بھاجی والی جیہڑی کنی او سرنے آ۔ ہاں جی۔ کیونکہ اپنا سامان اوہی اگلا۔ ہاں جی، چلو ٹھیک ہے امی جان، تسی فیر جاؤ جن اوہدے بھائی اعجاز ہوراں نوں لنگر لا تے مدثر نال جن لئی جا۔ اور تے تمام بھین بھائیو، اج دا ولاگ ساڈا کیہو جیہا لگا، کمنٹ کر کے جن ضرور دسیا۔ اور شان فیملی ولاگ نوں تہاڈے تمام بھین بھائی دی سپورٹ دی ضرورت ہے۔ تساں تمام بھین بھائی جن ساڈے چینل نوں سپورٹ کرنا ہے، اگے بھیناں بھائیاں جن شیئر کرنا ہے۔ جنہاں بھیناں بھائیاں جن تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل نوں سبسکرائب کر لون۔ تے اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ۔